تے علامہ بہقی نے اپنی کتاب دلائل النبوہ کے اندر حدیث لے کے آئے نے بڑا معتبر محدث ہے آپ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام کا نام لے کے باپ آدم نے کیا اللہم انی اسالک بحق محمد ان تغفر لی یا اللہ اسے نام دا وسیلہ ہی جنہ تو درختاں دے جنت دے درختاں دے پتیاں دے جدا نام لے گیا ہے عرش دے ستون دے جدا نام لے گیا ہے یا اللہ جنت دے پتے دے جدا نام لے گیا ہے اسے محمد دا وسیلہ ہے یا اللہ معاف کر دے پھر اللہ نے فرمایا جبریل 300 سال ہو گئے نے آدم دے کول جلدی جا روندا رہا ہے ہن جا آدم علیہ السلام کو پوچھ میرے یار کو کیویں جانے اللہ نے فرشتے کو بھیجا جبریل آئے آ کے آدم اے کیویں نبی پاک نو جان دے ہو ہلے تے دنیا تے آئے نہیں آدم آندے نے میں جدوں جنت دے پتے تے جدا نام لکھیا ہویا ویکھیا مینوں پتہ چل گیا اج جنت یاد آئی تے جنت دی یاد وچ خیال یار آ گیا محمد عربی دا خیال آ گیا تے میں آکھیا ایسے نام دا وسیلہ دے کے رب کو معافی مانگنا ہو سکتا ہے رب کرم فرما دے میرے آقا دا نام آیا اللہ فرمائے آدم اگر اسے یار نو بنانا مقصد نہ ہوندا تے میں تینوں بھی نہ بناوندا میں زمین نہ بناوندا آسمان نہ بناوندا اے آدم او دے نام دے وسیلے نال اسا تیری معافی دا پروانہ عطا فرما دیندے آج بھی حضور دا نام لے کے جڑا نہیں جا سکتا کوئی بھی جان تے ظلم